نبّر عبادي أني أنا الغفور الرحيم. فرمایا میرے بندیاں نو خبر دے دیو روح زمین تو آن والے میرے بندیاں نو پھیریاں پان والے ترلے پان والے ہاڑے پان والے میرا بندیاں نو نیر بہان والے انہاں بندیاں نو خبر دے دیو انی انا الغفور الرحیم. اللہ کہندا میں غفور رحیم ہاں تے دوسرے پاسے لکھیا ہوا ہے نظر مارے گا جدوں ہی جائے گا ہر ایتا اوتھے اوتھے لکھیاں ہوندیاں نے جتھے پہلے گلاب تے لکھیاں ہر سال گلاب بدلدا ہے لیکن سننا منہ دے صاحب نال لا دیندے نے جناب اللہ اکبر. دوسرے پاسے لکھیا ہے او ایدا سالك عبادي عني فإني قريب. جدو سوال کرن سونیا تواڈے کولو میرے بندے اللہ کہے وایزا اور جب وا ومن اور وایزا اور جب سوال کا سوال کرن سونیا تواڈے کولو عبادی میرے بندے انی سی پہلے الف نال الف تے زبر زیر پیش آ جائے نا انو انی ایتھے عین نال انی میرے بندے میرے بارے تواڈے کولوں سوال کرن اللہ کتھے میرے بارے سوال کرن انی میرے بارے میں اللہ کہتا ہے سوال کرے میرے بندے سونے محبوب آپ سے بس پھر قل دے وسیلے نال جواب نہیں دینا ایتھے خلاصہ نکل لگیا ہے یعنی جدو سوال ہور چیز دے بارے اندر کر یسالون کان الانفال مال فائدے بارے اندر سوال کر دینے غنیمت دا مال کیویں تقسیم ہونا چاہیدا ہے قل الانفال للہ والرسول اور فرمایا یسالون کما دا ينفقون سوال کر دینے بندے خرچ کرن دے بارے فرمایا قل الافوال جڑا ضروری ضروری ضروریات زندگی تو بچ جائے اللہ دے رستے اندر خرچ کر دیو یسالونک عن الاہلا چاند دے بارے اندر سوال کرن فرمایا ہنی قل الخل یا مواقیت للناس والا ج اللہ اکبر اللہ اللہ کہہ دیجئے میرے پیغمبر حج دا پتا دیندا ہے وقت دا دستا ہے نا چاند دے بارے اندر یسالونک عن الخمر والبیسر سوال کر دین شراب جوئے دے بارے اندر قل فی ما اسم کبیر سوال کرن شراب تے جوئے دے بارے فرمایا دو چیزاں کبیرہ گناہ نے شراب تے جوا کبیرہ گناہ ہے شراب ایک ایسی گدی عادت ہے اللہ دی قسم شرابی بندہ ایک وقت آئے گا او ماں نوں وی معاف نہیں کرے گا بہن نوں وی معاف نہیں کرے گا او دا دماغ معاف ہو جاندا ہے سارے جہان دے گناواں دی جڑ شراب ہے اللہ معاف کرے اللہ سب محفوظ فرمائے جی جی میرے پیارے بھائی فرمایا کسے بھی چیز دے بارے اندر سوال کرن کل کہہ کے جواب دینا ہے جدوں میریاں واریاں ان اللہ فرما دے رہے میرے بندے میرے بارے سوال کرن پھر کل دے وسیلے نال جواب نہیں دینا اور ذریعے تے وسیلے نال جواب نہیں دینا ڈائریکٹ کہہ دینا ہے فَإِنِّي قَرِيب میں قریب ہاں میں نیڑے ہاں اللہ کتنا قریب ہے اللہ نے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ
اللہ کہتا میں بندیا تیری شاہ رگ لالوی نیڑے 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 او بندیا کیوں لائے لے میرے نال پوڑیاں والے جیڑے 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 او بندیا میرے دے تیرے دل دے اندر ڈیرے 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 او بندیا کیوں جان لائے میرے تو پر پرڑے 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 او بندیا میرے دے تیرے دل دے اندر ڈیرے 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 شارا کیڑی ہے کیڑی شارا ہے دسو ہاتھ لا کے کیڑی شارا کیڑی ہے مینوں پتہ اے کتے اے نہیں سن ویکھن دے ہاں جی کیڑی بھائی اچھا تسی اینو شارا کہندے ہو ٹھیک ہے بھائی لیکن ڈاکٹراں کولو پچھو میڈیکل لین دے جڑے سائنس پڑھے ہونے نا ڈاکٹر انہاں کولو پچھو مستند حکیماں تو پچھو تو دسن گے کہ جڑی شارا ہوندی ہے نا دل دی وڈی نالی نوں بول دے آج یاد کر لو مسئلہ دل دی وڈی نالی نو شاہ رگ بولیا جاندا ہے دل رگے دل بھی کیا جاندا ہے ہاں جی وتین بھی اوہی وتین ہے شاہ رگ اللہ فرمایا شاہ رگ تو پھڑ لئی اللہ جڑا میں جتھوں گل شروع کیتی جی جی میرے پیارے بھائی اللہ کہندا ہے سونیاں او تو پوڑیاں لبدا پھرنا مینوں لبن واسطے میں کوئی کوٹھا نہیں میں تے تیرے دل وچ وسنا او شاہ رگ تو نیڑے تے ور دل ہی ہے نا دل دی وڈی نال تے دل ہاں وڈی نالی تو نیڑے ہے ہاں جی رب فرماوے او بندے میرے میں نیڑے اقرب تیری حبل وریدوں میں اللہ دے ڈیرے ونحن اقرب الیہ من حبل الورید